مینو جنت عطا ہو جائے میں جنت چلا جاواں اگو ہن وما ارسلناک الا رحمۃ للعالمین آپ کی تصویر ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے آپ نے فرمایا بندے تینوں اس طرح دی دعا نہ دینا کہ جنت تینوں لبدی پھرے اس طرح دی دعا نہ دینا کہ تینوں جنت بذات خود لبدی پھرے اللہ اس طرح دا بھی کوئی عمل ہے کہ جنت مینوں لبدی پھرے گی میرے محبوب نے فرمایا ہر چیز بھول جا میری ذات نال پیار کر جنت تیری تلاش کر دی پھرے گی ہر چیز بھول جا میری ذات نال پیار کر محبت کر میرے اپنے دل چ میرے عشق نو بسا 70 مرتبہ میری بارگاہ جنت آ کے پکارے گی محبوب اے تہاڈا امتی تیری ذات نال پیار کردا ہے مینوں دے دیو ایک دن چ ایک مرتبہ نہیں ایک دن چ 10 مرتبہ نہیں 20 مرتبہ نہیں 70 مرتبہ جنت اس بندے دی دعا مانگ دی ہے بارگاہ رسالت چ جا کے یا رسول اللہ بندہ تواڈے نال پیار کردا ہے اینو مینوں عطا کر دے سبحان اللہ سانو انہاں جنتاں دی ضرورت نہیں سانو عشق مصطفیٰ دی ضرورت ہے ہاں ساڈا ایمان ہے جڑا عشق مصطفیٰ چ کامیاب ہو گیا جڑا عشق مصطفیٰ دے وچ محو ہو گیا محبت مصطفیٰ دے وچ جنے اپنے آپ نو فنا کر دتا اس بندے دا نام بندا ہے سرکار نوشاہ گنج بخش رحمت اللہ تعالی علیہ او دا نام بندا ہے سچیار پاک رحمت اللہ تعالی علیہ اس شخصیت دا نام بندا ہے بخت جمال رحمت اللہ تعالی علیہ اور جن نے اپنی ذات نو ختم کر کے اپنے محبوب نال پیار کیتا اس دا نام بندا ہے پیر میاں غلام حسین رحمت اللہ آؤ اج انہاں دے منن والیاں دی دربار عالیہ دے اوپر رس ہو رہے نے اج انہاں دے قدماں نال جڑ کے بہن والیاں دے نال اج انہاں او زندہ لوگ نے جڑے قدماں دے نال جڑ گئے سبحان اللہ ایتھے لوگ کہندے نے جی مردے زندہ نہیں ہوندے پہلے ہوندے سن لوگ کہندے نے جی معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ نے کافراں نوں کلمہ پڑھایا ہن کون پڑھاندا ہے نا تو اپنے ول ویکھ تو کافر ہے کہ مسلمان ہے تو اودوں تک کافر ہے جدوں تک آل نبی اولاد علی تے در تے جھکدا نہیں جدوں جھکے گا تو مسلمان بنے گا جتنے مرضی کلمے پڑھی جا میں کو آل نبی اولاد علی توبہ نعوذ باللہ استغفر اللہ کو اہل تشیع نہیں میں سید نہیں میں تشیع نہیں لیکن اس کردی جیڑا تعریف نہیں کردا او دے سر دے اوپر سونے دا تاج بھی ہوے تے او قدماں دی خیرات بھی نہیں میرے محبوب دا آل نبی اولاد علی نال پیار کر رب اے نہیں ویکھدا اے کون ہے اے قوم چ کون ہے اے مقام چ کون ہے آؤ ذرا سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ چ جھکے یا سرکار کسے مدرسے چ پڑھے ہو آپ فرماتے ہیں کسے چ نہیں سکول گئے ہو کسے چ نہیں قرآن پاک پڑھے ہو نہیں کلمہ پڑھے ہو نہیں کوئی ایسی چیز جیڑی ثبوت مل جائے کہ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی علیہ کسے سکول چ پڑھے ہو تاریخ دس دیے کسے سکول چ نہیں گئے لیکن مقام ایسا ہے کہ فرشتے سامنے بیٹھے نے میرے محبوب دا غلام سلطان باہو رحمت اللہ تعالی علیہ فرشتیاں نو دس رہے نے کہ اللہ ہو کس طرح کرنا ہے مقام دیکھ فرشتیاں نو بڑھا رہے ٹھیک ہے قیام کیے کہ آپ کسے سکول چ نہیں گئے یہ نہ سوچو کہ پیر میاں غلام حسین سرکار رحمت اللہ تعالی علیہ دے نال قدماں دے نال جڑن والا بندہ کون ہے وہ سب پڑھدا سی جوگی سی کی سی نا یہ تے جوگی ایک بھیس ہے ٹھیک ہے سچ ویکھ جنہاں قدماں نو پھڑیا انہاں دے مزار بن کے تے جڑے گلے نال لگے ہون گے انہاں دا مقام کی مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے دانا خاک میں مل کر گلے گلزار ہوتا ہے جو اہل ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں سراہی سرنگو ہو کر بھرا کرتی ہے پیمانہ جگ نو بھر کے رکھ دو 100 سال پیارے میں کوئی فائدہ نہیں ہوتا انہوں جھکنا پئے گا گلاس دے ول جھکنا پئے گا چلو رہن دیو گلاس نو کٹ ہی دیو جگ جو پانی لینا ہوگا تے پھر کس طرح لے گا کوئی طریقہ ہے جگ جو پانی کٹن دا کوئی طریقہ ہے وہ جگ نو جھکنا پئے گا لیکن چکان واسطے بھی کوئی مرد کلندر دے ہاتھ ہونے چاہیے ثابت ہاتھ ہونے چاہیے جے دے ہاتھ دے نال کم از کم ایک انگلی بھی لگی او دا ہاتھ دے آ میں نا کوئی جگ نو گرا سکدا جے دے ہاتھ ہی قائم نہیں اونے جگ نو کی گرانا کوئی گرا نہیں سکدا اور جدوں تک جگ گرائے گا نہیں پانی نہیں رہے گا ٹھیک ہے چلو نلکے وال چلے جاؤ ٹوٹیاں وال چلے جاؤ جدوں تک حرکت نہیں کرو گے کچھ نہیں آئے گا سمندر دے کنارے تے چلے جاؤ اس تو بعد تے پانی اور کتے نہیں تو آڑے دل چ خواہش کہ میں ایک قطرہ صرف پانی دا پی لاں پھر کی کرنا پائے گا تانوں کی کرنا پائے گا بولو جڑا سمجھدار ہے او تے بولے
بولے جڑا جنوں ہلے نہیں سمجھ آ رہی انہوں اور مزید آسان کرنا. جڑا سمجھدار ہے وہ بولے جی اگر سمندر جو ایک قطرہ پانی لینا ہے تو کی کرنا پائے گا؟ ایک مرتبہ پھر بولو. تے جڑا جھک گیا انہوں پھر کی ملتا ہے؟ جیڑا جو گیا انہوں پھل لگ جائے تے جنوں پھل لگ جائے وہ دی دنیا چ قدر ہو جاتی ہے. پھل لگ جائے وہ دی دنیا چ قدر ہو جاتی ہے. تے جے دی قدر ہو جائے پھر قدر کتھوں مل رہی ہے؟ ہن پیچھے واپس اسی جگہ تے جاؤ. وہ قدر کتھوں ملی اس درخت نوں؟ وہ جھکن دے نال ملی. جھکیا کتھوں؟ کسے مرد کلندر دے ہتھاں نال. او مرد کلندر دے ہتھ کتھوں بنے؟ مرد کلندر دے ہتھ کتھوں بنے؟ کسے دے ہتھاں چ ہاتھ دے کے. تے وہ ہتھاں چ ہاتھ کینے دتے؟ ہتھاں دے ہاتھ کینے دتے؟ مرشد دے. مرشد دے ہتھاں دے ہاتھ جنے مرضی دے لو. تسی اپنے بھرا دے ہتھاں چ ہاتھ دے کے دیکھو تانوں پار دے گا, تار دے گا یا ڈوب دے گا؟ اپنے بھرا دے ہتھاں چ ہاتھ دو, دیکھو تانوں تارے گا کہ ڈوبے گا؟ اپنے ماں دی قدماں نوں چمبڑ جاؤ اپنے ایمان نال, تواڈے تے دنیا دی جتنیاں مصیبتاں ساری ختم ہو جانی. اپنے باپ دے ہتھاں چ باپ دا ہاتھ سمجھ کے ادب نال تو اپنا ہاتھ دے اور دل چ احترام نال او دا ایک واری بوسہ لا لا. میرے محبوب نے فرمایا تیرے سارے گناہ معاف ہو جان گے. یہ تعریفاں تے ہر بندہ کردا ہے, نعت خوانی مولوی کردا ہے, باپ دی تعریف ہے او دے ہاتھ چوملا تیرے سارے گناہ نہ معاف ہو جائے. تے میرے محبوب نے فرمایا میرا قول ہے. محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خود کہ میرا فرمان ہے کہ جے دے ہاتھاں جے دے باپ دے ہاتھاں نوں اولاد ادب نال چوم لے تے سارے گناہ معاف ہو جاندے نے. جے دے ماں دے قدماں نوں ادب نال چوم لے تے سارے گناہ معاف ہو جاندے, انہوں جنت مل جاندی. تے جے ماں دے قدماں نوں چومن نال جنت مل سکتی ہے تے پھر جڑا او بندہ جنے رب نوں راضی کیتا ہے پھر او بندہ. اچھا ایک حدیث مبارک دے وچ ایک اور جملہ ہے, تھک تو نہیں گئے؟ نہیں سوچ رہو. پھر انہوں نے کہا جی جناب ہلے اتنے ہی سارا ٹائم گزارتا, پونے 2 ہونے ہیں, جماعت کھڑی ہوئی تقریباً 1 منٹ ہو گیا. انشاءاللہ اسی بھی پڑھیں گے, تسی بھی پڑھے جی. حدیث مبارک دے الفاظ ہیں جنہیں اپنی ماں نوں ایک مرتبہ ادب نال دیکھ لیا انہوں ایک کامل حج دا ثواب. جنہیں قدماں نوں چوم لیا انہیں جنت چوم لئی. سب بڑیاں تاریخاں بڑیاں کتاباں بولیاں, کتے اے نہیں کیا کہ وہ ہندو دی ماں ہوئے یا مسلمان دی ہوئے. اے نہیں کیا کسے کافر دی ماں ہوئے مسلمان دی ہوئے, بے نمازی دی ماں ہوئے نمازی دی ہوئے. نہ اے شرط ہی کتے نہیں آئی. قرآن پاک نے کوئی لفظ نہیں رکھیا, بس لفظ رکھیا ماں اور اولاد دا. ماں اور اولاد دا. توجہ نہ جملہ سن لینا. اے نہیں کیا تو کافر ہے تیرے واسطے جملہ نہیں, تو مسلمان ہے تیرے واسطے جملہ ہے, تو ماں باپ دا کچھ نہیں لگتا تیرے واسطے جملہ نہیں, تو ماں باپ دا عزت کرنے تیرے واسطے نہ یہ شرط نہیں رکھی, شرط یہ رکھی. حدیث مبارک دے الفاظ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے امتیو آج میں بڑا خوش ہوں, میرے صحابہ بڑا خوش ہوں. یا رسول اللہ اس خوشی دی وجہ اللہ تبارک تعالیٰ محبوب نے ارشاد فرمایا اے ہونے جبریل آئے سن اور عرض کر دے گئے نے کہ مالک سلام کہندا ہے تے نال کہندا ہے اپنے امتیاں نوں دس دیو ایک دفعہ محبت نال ویکھو کہ اپنے ماں دا چہرہ تے تانوں ایک حج دا ثواب دیواں گا. اس حج دا ثواب دیواں گا جڑا کامل یعنی کہ منظور شدہ حج دا ثواب ہوے. لکھاں روپے لا کے جاؤ حج کرن, ایک بھی رکن رہ جے حج قبول نہیں ہوندا. پتہ بھی نہیں قبول ہوئے کہ نہیں ہوئے, تواڈے سارے رکن ہو گئے, تواڈا لاکھاں روپیہ لگ گیا, اگر تواڈی منظوری ہو گئی ہے تو تمہیں پتہ نہیں لگنا کہ منظور ہو گیا کہ نہیں. گارنٹی کوئی نہیں. ایک باری اپنی ماں دے چہرے نوں محبت نہ دیکھ تے گارنٹی شدہ حج ملے گا. ٹھیک ہے. اگے ماں دا رتبہ یہ نہیں کہ ماں گناہگار ہے کہ سیاہگار ہے. اگے یہ نہیں کہا گیا کہ وہ ماں بھی پاکیزہ ہونی چاہیے, یہ نہیں کہا گیا کہ وہ ماں نمازی ہونی چاہیے, یہ نہیں کہا گیا کہ وہ ماں ہندو مسلم کافر عیسائی کچھ بھی ہونی چاہیے. نہ کیا ہے گیا ہے کہ وہ تیری ماں ہے, وہ ماں دی چہرے دی زیارت کر تینوں کامل حج دا ثواب ملے گا. پہلا سوال پڑھے لکھیا لوگاں واسطے, ماں تے ساری دی ایکو طرح دی ہے, پاویں کافر ہے پاویں مسلمان ہے پاویں نمازی ہے بے نمازی, ماں تے ایکو ہی ہے. رب نے شرط کوئی نہیں رکھی. ماں گناہگار بھی ہوے اودے قدماں نوں چوم تینوں جنت ملے گی, ماں گناہگار بھی ہوے اودے چہرے دا ادب نال زیارت کر
تینوں کامل حج دا ثواب ملے گا تے جنہاں اپنی ذات پات مٹا کے اپنی ہستی مٹا کے اپنی زندگی ساری اپنے مرشد دے نام تے لا دیتی وہ پاکیزہ بھی نہیں انہوں نے نمازاں بھی پڑھی ہیں زکاتاں بھی دیتیاں تہجداں بھی ادا کیتیاں کہ انہوں نے سارا کچھ کرن تو بعد اے مقام لیا ہے کہ وہ رب دے ولی بن گئے نے تے جدوں تسی اور اسی انہاں دے قدماں نال جڑاں گے ساڈے گناہ معاف نہیں ہون گے ماں گناہگار زیارت کرن دے نال حج دا ثواب ایک ولی کامل جیڑا کہ نیک بھی ہے حدیث مبارک دے الفاظ نے ایک بندے نے پوچھا یا رسول اللہ یہ ولی کدوں بندا ہے یہ ولی کدوں بندا ہے حدیث مبارک دے الفاظ اپنے کو کوئی کڑی ہوئی کہانی نہیں حدیث مبارک دے الفاظ ولی کدوں بندا ہے میرے محبوب نے ارشاد فرمایا کہ جے ول ویکھ کے سکون آ جائے وہ بندہ ولی ہے سبحان اللہ جے ول ویکھ کے دل نو سکون ملے وہ بندہ ولی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سکون نہ ملے او دی پہچان میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کروڑاں درجے عبادت کیتی ہوے جے دل چ عشق مصطفیٰ نہیں او چہرے تے سکون نہیں کروڑاں درجے عبادت کیتی ہوے جے دل چ عشق مصطفیٰ نہیں او چہرے دے اوپر نور نہیں سبحان اللہ عبادت کیتی ہوے چہرے دے اوپر نور نہ آوے تے پھر کی ہے او ولی نہیں تے ولی کون ہے ولی کون ہے گناہگاری صحیح لیکن عشق مصطفیٰ دل چ تے چہرے دے اوپر رب تعالی دا نور برس رہا ہے حدیث مبارک دے الفاظ سنو اللہ تبارک تعالی میں محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الفقر لا یحتدی اللہ فقر وہ ہے جو رب کی ذات کے سوا کسی کا محتاج نہیں پھر ارشاد فرمایا الفقر نور من نور اللہ فقر وہ ہے جو رب تعالی کے نور سے نور ہے جو سما دی زیارت کرن نال جڑی گناہگار بھی ہے او دی زیارت کرن نال حج دا ثواب مننا ہے چلیا تے جے رب دے ولی دے قدماں نال جڑے گا تے تینوں گناہ ملدے نے استغفر اللہ توبہ نعوذ باللہ تیرے دل دے وچ شرک آ جاندا تے توبہ نعوذ باللہ استغفر اللہ نا اج اونوں وی اے کر کے من کہ تیرے ہاتھ تیرے مرشد دے ہاتھ سبحان اللہ صوفی صاحب توجہ تیرے ہاتھ تیرے مرشد دے ہاتھ اس مرشد دے ہاتھ اس مرشد دے ہاتھ او ہاتھ کمدا غوث الورا دے ہاتھ غوث الورا دا ہاتھ علی المرتضی دے ہاتھ علی المرتضی دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ مصطفیٰ دے ہاتھ دے نال تیرا ہاتھ جوڑ جائے پھر تو کہنا ہے میں گناہگار بھی ہوں میں پتہ نہیں لگتا میرے تے پریشانیاں کیوں ہوئی پریشانیاں کیوں آنی ہیں اگر پھر بھی ہے تو پھر اپنے دل چ جڑی میں بڑی ہوئی ہے انہوں ختم کر دے اپنے دل چ جڑا غرور تکبر ہے نا اینو مٹا دے جنہاں نے تکبر نو ختم کر لیا اج انہاں دے درباراں دے اوپر دیوے بلدے نے اج انہاں دے درباراں دے اوپر چادراں چڑھائیاں جاندیاں نے اے نہیں دیکھیا جاندا آل نبی اولاد علی ہے یا نہیں کئی سادات جنہاں دے جنازے جنہاں نو نصیب نہیں ہوندے اور کئی ایسیاں قوماں والے جنہاں نے رب تعالی دے محبوب نو راضی کر لیا اللہ تبارک تعالی نے انہاں دے مقام نو ایسا بلند کیتا کہ سادات اس دربار تے جھکدے نہیں سرکار پیر میاں غلام حسین رحمۃ اللہ تعالی علیہ سید نہیں نہ سید ہے نہ سید کہلایا اور نہ ہی سید کہلان دا حکم دیتا سرکار پیر میاں غلام حسین سرکار سید نہیں سرکار نوشاہ گنج بخش رحمۃ اللہ تعالی علیہ علوی سید نے حضرت عباس علمبردار دے نال منسلک نے نوشاہ گنج بخش رحمۃ اللہ تعالی علیہ دی 11ویں پشت وچ ایک نام ہے سرکار امجد اقبال شاہ نوشاہی میرے پیر مرشد نام جدوں دربار دے آندے نے سرکار پیر میاں غلام حسین رحمۃ اللہ تعالی علیہ دے قدماں نو ہتھ لا کے چومدے سید زادے نے نوشاہ دی اولاد ہے نوشاہ دے سجیار نوشاہ دے غلامہ سجیار سجیار دے غلامہ چنگی شریف والے چنگی شریف دے غلامہ سرکار میاں غلام حسین سرکار دا نام لیکن نوشاہ گنج بخش رحمۃ اللہ تعالی علیہ دی آل دا ایک فرد آ رہا ہے باغ دا ایک پھول آ رہا ہے تے جھکدا ہے کتھے جڑا سچیار دا بھی غلام ہے بخت جمال دا بھی غلام ہے تیسری پشت جگہ جا کے تیسری نشست جا کے پیر میاں غلام حسین سرکار نے تے سرکار نوشاہ دی گنج بخش رحمۃ اللہ تعالی علیہ دی اولاد جھک دی قدماں نو ہتھ لا کے چومیا سبحان اللہ یا سرکار سید نہیں تسی کیوں چومدے ہو آپ نے فرمایا اینو کون چومدا ہے اینو کون چومدا ہے تے چہرے جو جڑے میرے بابے دا نور نظر آ رہا میں جو
خوش نصیب ہو کہ اسی اس سلسلے نال منسلک ہاں، اسی اس گھرانے نال منسلک ہاں جڑے سردار پیر میاں غلام حسین رحمت اللہ تعالی علیہ دی سچی اور سچی محبت لے کے چلیا ہویا. اور میں بڑا ناز کرنا اس جگہ تے آن کے. مت خیال کرو کہ رانیاں نہ یہ میری بنتی نہیں، انہاں لوگاں نہ میری بنتی نہیں. مینوں بڑا ناز ہے. مینوں اس وجہ تو ناز نہیں کہ اے چودھری لوگ نے، مینوں ناز اس وجہ تے ہے کہ سرکار پیر میاں غلام حسین سرکار دا نام اگر بلند ہو رہا ہے تے اس بابا جی دے نام جو بلند ہو رہا ہے کہ جنہاں نے ساری زندگی سرکار پیر میاں غلام حسین سرکار دی خدمت کی تھی. آؤ آج اگر تسی بھی کچھ لینا چاہتے ہو اعلان کرنا میں تانوں، اگر آج تسی بھی کچھ لینا چاہتے ہو نہیں جا سکتے صاحب والے نہ جاؤ، اس دربار تے چکو تم سب نے. سبحان اللہ. لوگ کچھ کہتے ہیں مینوں ویکھو جی جنہیں مینوں ویکھ لیا انہیں میرے پیر نوں ویکھیا. نہ نہ لوگ کہتے ہیں جی تسی ایڈی دور کی لین جاندے ہو، کوئی صاحب تہاڈی نظر ایڈی دور کی لین جانا ایتھے ہی بیٹھ جاؤ سارا کچھ ایتھے ہی ہے. نہ نہ اس واسطے جگو جنہیں ساری زندگی وقف کیتی ہے. انہیں یہ نہیں سوچیا کہ مینوں پیسہ بھی آوے، انہیں یہ نہیں سوچیا کہ میری عزت بھی بڑھے. اللہ تبارک تعالیٰ سانو سارے نو صحیح راستے تے چلنے دی توفیق عطا فرمائے. اگر موقع ملیا تو جڑی آیت کریمہ تواڈے تک پڑھی سی، پڑھن دا شرف حاصل کیتا سی، او ترجمہ میں نہیں کیتا. اگر موقع ملیا تو اس نو دوبارہ جا کے آستانے تے چھیڑاں گے. بس فقط اور واحد عشق مصطفیٰ جس کے سینے میں ہے کہیں بھی رہے وہ مدینے میں ہے. اور آج کی محفل میں آپ ہیں جلوہ گھر. آج کی محفل میں آپ ہیں معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ کا قول سنو. اور فرمان والے کون نے؟ سرکار غوث اعظم سرکار. اور بیان کرنے والے معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ. آپ فرماتے ہیں غوث الورا غوث اعظم سرکار نے فرمایا جس محفل وچ دل نوں سکون مل جائے یاد رکھنا اس محفل وچ کملی والے موجود. جنوں نہیں ملیا وہ اپنا مسئلہ ہے، جنوں ملیا ہے وہ تے کہے گا نا سبحان اللہ. اس سے ہم صحیح طریقے سے صحیح راستے تے چلنے دی توفیق عطا فرمائے. ادب احترام کرن دی توفیق عطا فرمائے. جنہاں مسجد جا کے نماز پڑھنی ہو ذرا فوری طور تے جا کے نماز پڑھ کے واپس آ جاؤ. ٹھیک ہے، اللہ دے والے اللہ تعالیٰ خوشیاں دے ترقیاں دے. باقی نماز تو انشاءاللہ فوراً بعد تقریباً ہوں تو 10 منٹ بعد اسی نکلنے ہیں، پھر چادر پوشی کر دیں گے. ٹھیک 10 منٹ بعد جنہیں پڑھنی ہو. شیخ عبد القادر است دل رباؤ دل نشین و دل برست دل رباؤ مالا حب سبحانی مقدس قطب ربانی. ما اللہ حب سبحانی مقدس قطب ربانی. علی سیرت حسن ثانی محی الدین جیلانی سگے درگاہ جیلانی بہاؤدین ملتانی سگے درگاہ جیلانی بہاؤدین ملتانی لقائے دین سلطانی محی الدین جیلانی لقائے دین سلطانی محی الدین جیلانی. کھبڑی دے وچ کھبیا ہویا میں کریا کمن کیری. کھبڑی دے وچ کھبیا ہویا تے میں کریا کمن کیری. اٹھتے ماں
ਬਚਾ ਸਕਦਾ ਈ ਮੈਂ ਪਹੁੰਚ ਤੋਂ ਦੂਰ ਨਾ ਤੇਰੀ ਰੱਬ ਕਾਦਰ ਤੈਨੂੰ ਕਾਦਰ ਕੀਤਾ ਤੈਨੂੰ ਬਖਸ਼ੀ ਏੜ ਦਲੇਰੀ ਨਾਮ ਖੁਦਾ ਦੇ ਛੱਪੇ ਬਾਣੀ ਮੀਰਾ ਮੈਨੂੰ ਹੁੰਦੀ ਪਈ ਸ਼ਾਮ ਹਨੇਰੀ ज़ाहत शुदा बर बंदगी ये खुद मुतकब्बिर माएम नजर बर कर में बंदा नवाजे करे कर्म ते लगदा झट नाही करे कर्म ते लगदा झट नाही करे कर्म ते लगदा झट नाही कुछ मीरा जाना घट नाही या गौस पाके अज कर्म करो या गौस पाके अज कर्म करो या गौस पाके अज कर्म करो अज कर्म कमाण दा वेला ए या गौस पाके अज कर्म करो अज कर्म कमाण दा वेला ए या गौस पाके अज कर्म करो अज कर्म कमाण दा वेला ए या गौस पाके अज कर्म करो अज कर्म कमाण दा वेला ए या गौस पाके अज कर्म करो महशर का वास्ता परवरदिगार शाफ़ाए महशर का वास्ता शाफ़ाए महशर का वास्ता उस्मान जानशीन पैगंबर का वास्ता उस्मान जानशीन पैगंबर का वास्ता मुश्किल कुशा फातिह खैबर का वास्ता मुश्किल कुशा फातिह खैबर का वास्ता अकबर की जान नवाज अज़ान
غوث کے در پر عمر گزاری غوث قدم کیسے چھوڑے جسم و روح کا